السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویہندے پئے میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ کی حال ہے میرے ویراں دے، میرے ویکھن والے ویورز نوں میرے طرفوں محبتاں بھرا سلام۔ تے جس طرح کہ تہانوں معلوم ہے کہ کنکاں آ گئیاں، جنہاں دی روزی آ گئی، کنکاں پکن تیار ہن۔ تے میں سوچیا کہ آپ دے ویورز نوں اک نویں ویڈیو نال، ویورز نال حاضر ہونا، کیونکہ اگے پرانے دور وچ لائیاں ہوندیاں ہن۔ لائیاں دا مطلب سمجھدے ہو؟ لائیاں کنکاں ودھدیاں ہن۔ کمی اک دا کم ہوندا ہے کنکاں، زمیندار کنکاں وڈھ کے گاہ گھندے ہن، گاہ گاہ کے پھر اڑ کے جدوں پھلیاں تے گاہ گاہ جاندا ہے، پھر ہوا گھلنی، ہوا گھلن توں بعد جناب کنکاں نوں بھوں ہوا تے کھانے چھنڈنی، دانے الگ ہو جانے تے بھوں الگ ہو جانا۔ کیوں بابا، ایویں تاں ہے؟ تے پھر جناب عالی بعد ٹائم ہوندا ہے جناب کمیاں دا، کمیاراں دا۔ کبھار چھٹیاں لے کے آندے ہن وڈیاں وڈیاں، تے اوہ چھٹیاں دے وچ دانے گھت کے کھوتیاں تے لد کے گھراں ڈھیریاں سٹ جاندے ہن۔ کبھاراں نوں ملدے ہن، دانے ملنے، بھوں ملنا۔ تے میرے گل کرن دا مقصد ہے کہ کمی جیہڑا نا، اوہ اگے وی سیانے آہندے ہن، کمی دیپ نال تے کدھ لیپ نال۔ کدھ لیمبی نال سوہنی لگدی، کمی دیپ نال، دیون نال سوہنا لگدا ہے۔ کیونکہ تسی کسے کمی نوں، کسے غریب نوں دیندے ہو نا، کوئی وی اوہنوں لوڑ پیندی ہے۔ اگے تاں ویلے سر جدوں کمی پرانے وقتاں چ ہوندے ہن کہ پٹھے وڈھن، سائیں دے پٹھیاں the time آیا، پٹھے وڈھ کے دتے جدے تھبا اک پٹھیاں دا لا لیا۔ تے جدوں پٹھے اوہناں نے ڈھوراں واسطے آپ دے پٹھے وڈھ لئے تے اوہناں نوں وی وڈھ کے دتے جا زمینداراں نوں وی، تے جاندے ہوئے تھبا پٹھیاں دا لا لیا۔ کسے غریب لے بھوں کوئی نہیں، اس زمیندار لے جانا بھئی میاں مار، میرے لے بھوں کوئی نہیں، اوہ بھوں دے دے۔ اس نوں اتھوں کڈھ لے چھج اک، اوہناں تھبا اک بھوں دی کڈھنی تے وگ جانا۔ اج کل نہ اوہ لاوے رہن، نہ کامے رہن، نہ کم کرن والے کمی رہن۔ گل کرن دا مقصد ایہہ ہے کہ انہاں دا حصہ نہ اگے کڈھدے سے نا، تے روزی برکت ہوندی آہی۔ جدوں دے انہاں نوں روزی دینی چھڈی ہے، چیزاں دینیاں چھڈیاں، ادوں چیزاں دی برکت ختم ہو گئی ہے، دانیاں دی برکت ختم ہو گئی ہے۔ اگے بے شک کنک دو چار کھلوار، پنج کھلوار ہوندی آہی۔ 20-25 من ہوندی آہی کنک، لیکن روزی برکت آہی۔ اوہ 20-25 من بندے دیاں سالاں تک کہندے، سال پورا کہندے ہن۔ لیکن اج کل 70-70 من، 80-80 من کنک ہو رہی ہے، لیکن بندیاں دا، عوام دا پوری پانجا نہیں پا رہیا۔ کیوں؟ روزی برکت ختم ہو گئی۔ جدوں آپاں غریباں دا حصہ نہیں کڈھنا نا، تے روزی برکت ختم ہو جانی ہے۔ تے لہذا کنکاں آ رہیاں نیں، مولوی دا حصہ، کبھاراں دا حصہ، یعنی کہ ماچھی آئے، انہاں کمیاں دا حصہ لازمی ہونا چاہیدا ہے، کیونکہ انہاں نال آپاں بھارے آں۔ کوئی زمیندار کلا بیٹھا ہووے نا، اوہنوں لکھ روزی ہے نا، اوہنوں کسے نے گل پچھنی پئی دیا کی نا ہے، تیرے لکھ روزی ہے تے تیرے بوہے تے بندہ کوئی نہیں۔ کسے غریب دے بوہے تے، جیہڑا غریب غریباں نوں دیندا نا، اوہندے بوہے تے ویکھ لوے، کم از کم چار پنج کمی بیٹھے ہوسن۔ کیونکہ اگے وی آہندے ہن، دیپ دی چاڑھی اچی ہوندی ہے، دیپ نال بندہ سوہنا لگدا ہے۔ کسے غریب دی مدد کرسو تے اللہ تعالیٰ تہاڈا رزق وچ برکت کرسی۔ تے گل رہی اگاں آ رہی، ہن عید آ رہی ہے۔ اج تقریباً 23 روزہ، 23 روزہ ہو گیا بابا؟ 23 روزہ ہو گیا تے عید آ رہی ہے تے فطرانہ وی دیونا لازمی ہے، کیونکہ فطرانہ جیہڑا ہے نا، کوئی وی صدقہ خیرات ہے نا، اوہ رزق نوں پاک کردا ہے تے رزق دے وچ برکت پیدا کردا ہے۔ اس لئی اپنے رزق حلال چوں غریباں دی خدمت کرنی چاہیدی ہے۔ میری تاں ایہہ آپ دی صلاح مشورہ ہے کہ غریباں دی مدد کرو، کیونکہ غریباں وی عید کرنی ہوندی ہے، غریباں وی روزے رکھنے ہوندے نیں، تے لہذا انہاں دی مدد کیتی جائے جتنے توں زیادہ توں زیادہ ہو سکے۔ اللہ حافظ۔